سوچیا فیر ویاہ دا؟ ویاہ دا یار، ویاہ ہی اک تے مینوں لئی کھلوتا، ساری عوام ویاہ دے پچھے لگی، پر میرا ایہہ نا دل مطمئن نہیں ہو رہیا ویاہ توں، ڈر لگدا اے۔ اگلے سال توں ہوئے نا موٹا، اتوں ہوئے نا گنجا۔ میں پتر ہنے ہی ہویا پیا، گنجا وی ہوئی جا رہیا، موٹا وی ہویا پیا۔ اوہدا تے ہیگا کن دا مسئلہ۔ اوئے ہوئے ہوئے۔ اصل تے ایہہ بچہ وا۔ اصل دے وچ گلورا جیہا۔ قیاس تے چلو چنگا رہ گیا۔ میں اجے پتر فل فریش اے، میں جم شروع کر دتی اے۔ 10 سال دا میرا ٹارگٹ اے، 10 سال دے وچ میں وزن 65 کلو تے لے آنا اے۔ ہاں۔ 10 سال تاں بہت تھوڑے ہی دسدے توں۔ 10 سال میں آپدی خوراک دے حساب نال صحیح دسے نیں نا۔ السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید ہے کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، صحت طبیعت ٹھیک ہے، بالکل فٹ ہے۔ میری بہنیں، بھائی، بھتیجے، بھانجیاں سب فٹ نیں۔ امید ہے کہ تسی سارے خیر خیریت نال ہووو گے، پر تہاڈا بھرا جے خیر خیریت نال نہیں ہے، کوئی آرام نہیں آ رہیا۔ ڈاکٹراں دے میں کہندا دوائیاں فیل ہوئی جا رہے نیں۔ مینوں تاں لگدا ڈاکٹر ہی فارغ نیں سارے دے سارے، ہن کسے حکیم کولوں ہی دوائی لینی پینی ہے۔ لو جی، اپنی ہو گئی ہے صبح، شام دے وج گئے نیں 5 تے بےبے نے اپنی جی ناشتہ نوشتہ بناؤن لگ گئی ہے۔ ٹھیک ہے، تاریخاں پڑھی جا رہی ہے۔ آکھیا وی ہے کہ جیہڑا بریڈ ہے، ٹھیک ہے، اوہ فریش ہے، فریش ہے، لیکن نہیں، فیر وی تاریخ پیدائش پڑھی جا رہی ہے بریڈ دی۔ ٹھیک ہے، نال کی ایہہ جام شیریں بنا لیا ہے تے کی پتہ نہیں کی کی اودھر چاہ رکھ دتی ہے۔ تے چلو جی، ناشتہ اپنا۔ 13 تریک تک آ۔ ہیں؟ 13 تریک تک تے اج ہی 14 ہے۔ اج 14؟ 13 لاسٹ سیگی۔ تے چلو تسی کھول لیا، کھا لو، اک ادھے دن چ کی فرق پیندا اے۔ اجے اوہ بیکری والے کہندے سی فریش آ، فریش آ، تے تاریخ گھرے آ کے ویکھی اے تے 13 لاسٹ سی تے اج بےبے کہندی 14 اے۔ ٹھیک اے، اک دن پرانا، چلو کوئی نہیں، جے بندہ مرے گا وی تے اک دن پرانا ہی مرے گا۔ ٹھیک اے، اینا ٹینشن کوئی فرق نہیں پیندا ایہدے نال۔ ہوندا ایہدے نال کچھ نہیں گا جے پرانی ہون نال۔ ٹھیک اے، ایہہ آ کہ بندے دی عمر 10 سال گھٹدی اے اک دن پرانی بریڈ کھان نال۔ بس سمجھو کہ اگر آپاں ایہنوں کھانے آں تے اپنی 10 سال عمر گھٹ جائے۔ چلو میں تے نہیں کھانی، تسی کھانی اے تے کھا لو۔ سو بسم اللہ۔ ٹھیک اے جی، پہلے ناشتہ کریے تے ناشتہ کر کے اج دی کی روٹین اے، کتھے جانا اے، ٹھیک اے، تے اوہ فیر تہانوں دسدے آں۔ چلو میں دس ہی دینا۔ اج دا کرنا ایہہ سین اے کہ میرے ٹیچر نیں، بہت عزیز ٹیچر سیگے، ٹھیک اے، تے سب توں فیورٹ تے پیارے ٹیچر جنہاں نال ساڈا فرینڈلی ماحول سی بہت زیادہ، ٹھیک اے۔ اوہناں دے والد صاحب دی ہو گئی ڈیتھ، تے جنازے تے میں نہیں پہنچ سکیا، تے کل اوہناں دا جنازہ سی، ٹھیک اے۔ تے ہن میں کہیا چلو جیہڑا نا ہن جا کے تعزیت کر آئیے تے اودھر جانا۔ اس توں بعد فیر اک دو ہور چھوٹے چھوٹے کم اے، اگر کوئی ڈاکٹر ایس ٹائم مل گیا، ٹھیک اے، تے فیر میں چیک اپ وی کراواں گا، نہیں تے اک ڈاکٹر جیہدے کول اگے جانے ہونے اسی، تے اوہ تے 3 وجے اٹھ جاندا اے، لیکن اوہ توں علاوہ اگر کوئی ہور مل گیا تے فیر چلو کرا لاں گے چیک اپ اوکاڑیوں، نہیں ملیا تے فیر کل نوں سہی۔ تسی کجھ بولن لگے؟ کرن ڈئی آں، 13 تریک دی بنی اے تے 7ویں مہینے دی 19 تریک تک دی ڈیٹ۔ سمجھ لیٹ آئی اے، ایویں ایویں بس سمجھ لیٹ آئی، گل ایہہ اے کہ سمجھ لیٹ آئی اے۔ نہیں، سمجھ لیٹ نہیں۔ ہاں ہاں۔ میں نا عینک کوئی نہیں۔ ہاں، اکھاں دا دھوکا، اکھاں نے دھوکا کھا لیا۔ جیویں کہندے نا کہ کئی واری اکھاں دھوکا کھا لیندیاں، چنگے بندے نوں پہچانن وچ دیر کر دیندیاں، ٹھیک اے؟ ایویں ہی اکھاں نے دھوکا کھا لیا چنگی شے پہچانن وچ۔ بڈھا ٹھیک کہندا سی جیہدے کول لیاندی اے، بڈھا صحیح کہندا سی۔ ویکھو باجی اندر ہسی جاندی۔ ہن پتہ جو عینک توں بغیر مسئلہ جیہڑا سیٹ نہیں اے۔ عمر دا تقاضا اے، عمر دا تقاضا، لیکن مندے نہیں، مندے نہیں۔ پتہ عمر دا تقاضا اے، اکھاں دی نظر گھٹ گئی اے، بڑھاپا طاری، مندے نہیں۔ لیکن ہجے وی رٹ اک ای اے، ابھی تو میں جوان ہوں، ابھی تو میں جوان ہوں۔ میرا اگے لا کے لیا، کتے ہلا کے ہور کتے گھمدا ہووے۔ اوہ ٹونکے لاؤندے آ، مجرے طرح دے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ تے ناشتہ بناؤ چھیتی چھیتی، ہجے تے رات دا اک رول پیا سی، پراٹھا رول پیا سی، مینوں اوہی تتا کر دیو تسی، میں اوہی کھا لینا۔ تتا کیتا پیا وا، توں ٹینشن نہ لے۔ لے، بس ٹھیک اے، دیو مینوں کھائیے۔ رات دا پراٹھا رول تتا کیتا پیا، فرائی پین چ کیتا پیا ایہہ۔ چاہ اتے رکھی توں۔ آ لو، رات دا اپنا پراٹھا رول بچیا سی۔ اوہ دیسی بندے آں، سانوں کھان پین نال کچھ نہیں ہوندا۔ رات دیاں شیواں، رات دا پراٹھا رول فریج چ رکھ دتا۔ روٹی دہی نال کھا لئی۔ بچ گیا سی، فریج چ رکھ دتا، ٹھیک اے۔ تے ہن آپاں کڈھاں گے تے کھاواں گے۔ لے جی، موجاں ڈاہواں گے، موجاں۔ لو جی، وسام بھائی آ چکے نیں تے ہن چلدے آں آپاں سر نوں ملن واسطے تے جا کے یار سر دے تعزیت کردے آں۔ ہاں وی چودھری صاحب، ٹھیک جے؟ ہاں جی جناب۔ شکر اللہ، بڑا موٹا ہوئی جا رہیا، فریش ہو گیا اے۔ کی سوچیا فیر ویاہ دا؟ ویاہ دا یار، ویاہ ہی اک تے مینوں لئی کھلوتا، ساری عوام ویاہ دے پچھے لگی، پر میرا ایہہ نا دل مطمئن نہیں ہو رہیا ویاہ توں، ڈر لگدا اے۔ اگلے سال توں ہوئے نا موٹا، اتوں ہوئے نا گنجا۔ میں پتر ہنے ہی ہویا پیا، گنجا وی ہوئی جا رہیا، موٹا وی ہویا پیا۔ میں پہلے نا رزلٹ ویکھیا یاز دا، ہن میں کہنا توں چھیتی چھیتی کراویں، صبغت کراوے، ویسی کراوے، ازدی کراوے، تے اینڈ تے فیر میں کہنا میں وی کچھ سوچ لاں گا، چلو۔ صبغت دا تے ہیگا کن دا مسئلہ۔ اوئے ہوئے ہوئے۔ اصل تے ایہہ بچہ وا۔ اصل دے وچ گلورا جیہا۔ قیاس تے چلو چنگا رہ گیا۔ تے ببلی نوں بھاویں لبھے کوئی نہ۔ ببلی نوں چھڈ پرے۔ توں ہیگا وا ساریاں دا بندہ اوور ایج۔ بلے، بلے۔ سال نوں تیریاں گلھاں پھل جانیاں۔ اچھا۔ گنجا توں ہوئے نا، کالا ہو جانا اے۔ آئے ہائے ہائے۔ فیر تینوں کسے کڑی نے منہ نہیں لانا۔ میں اجے پتر فل فریش اے، میں جم شروع کر دتی اے۔ 10 سال دا میرا ٹارگٹ اے، 10 سال دے وچ میں وزن 65 کلو تے لے آنا اے۔ ہاں۔ 10 سال تاں بہت تھوڑے ہی دسدے توں۔ 10 سال میں آپدی خوراک دے حساب نال صحیح دسے نیں نا، آپدی خوراک، آپدی روٹین دے حساب نال۔ لو جی، تیرا پرانا وقت یاد آن والا تینوں۔ یونیورسٹی آف اوکاڑہ ساڈے ایس ٹائم بالکل سامنے۔ ایتھے کی بنی چاہیدی اے نا۔ نہیں، ایہہ چلو یار، ایگزیکٹ لوکیشن میں دساں گا۔ ایہہ ایتھے کو کر کے جتھے کو رکشہ نا، ایتھے کو توں پھڑیچیا سی۔ میں نہیں، توں پھڑیچیا سی۔ ایویں میرے تے پائی جاندا، بلے وی بلے۔ موقعے دے اتے پھڑیا گیا۔ ایہہ یونیورسٹی اوکاڑہ، موقعے دے اتے منڈا پھڑیا گیا بابا جی۔ رنگے ہتھوں۔ رنگے ہتھوں۔ Later. لو جی، سر نوں تے میں مل لیا ہن، تے ہن اس توں بعد میں لبھنا اک ڈاکٹر۔ پہلے ڈاکٹر ول جانے آں تے جا کے تے ڈاکٹر اگر بیٹھا ہویا تے فیر ڈاکٹر کول ٹائم شائم لے کے چیک کرانے آں کہ کی رولا، کیونکہ میں کوئی 10 کو منٹ بیٹھا ہاں تے اس ٹائم فل اینڈ ہو گیا کم، ڈگو ڈگو والا کم ہے۔ اوہ چلا سی موٹر سائیکل والا ہن۔ جا رہے سی تے ساڈی ایہہ جیہڑی نا سب توں فیورٹ جگہ جیہڑی اسیں کالج ٹائم دے اتے ایتھے کھاندے سی، ایہہ سامنے ساڈے وڈی نہر، میں تہانوں ادھر تھوڑا وزٹ کرانا۔ ایہہ وڈی نہر جیہڑی ساڈی یونیورسٹی دے وی سامنے گزردی ہے، چیک کرو۔ تے اوہدے سامنے ادھر جیہڑے نے سٹال لگے ہوندے نیں۔ ایتھوں ہن آپاں لوا رہے آں گول گپے، تے گول گپے کھانے ایتھے بہہ کے تہاڈے سامنے۔ مزہ فل آندا کیونکہ ٹھنڈی چھاں ہوندی ایتھے۔ تے ایہنوں ٹھنڈی سڑک وی کہیا جاندا ہے، پر ناں ایہدا ٹھنڈی سڑک نہیں، ٹھنڈی سڑک ہور ہے، لیکن ایہنوں ٹھنڈی کہیا جاندا ہے۔ تے بہت انجوائمنٹ والا فریش جگہ۔ ایتھے یونیورسٹی دے کپل آ کے بڑے ڈیٹاں ماردے نیں۔ ایہہ یونیورسٹی والیاں واسطے ڈیٹنگ پوائنٹ ہے، تے ساڈے ورگے شریف بندیاں واسطے جیہڑا نا بس گول گپے کھان والا، بس ایہہ سین ہے۔ تے ایہہ نہر، ایس نہر دے وچ جیہڑا نا کسے دن نہوانا ہے وسام صاحب نوں، نہاؤنا ہے نا، تیر لیندا بہت، سوئمنگ کردا رہیا بچپن دے وچ، تے ایتھے ہن کسے دن نہوانا ہے۔ لو جی، گول گپے اپنے آ گئے نیں۔ تے ہن جیہڑا نا بھرا نے تہاڈے نے اک تے ٹرائی کیتا تے کوئی نہیں سواد آیا، دوسرا کر کے ویکھدا ہاں، امید ہے کہ مینوں سواد فیر نہیں آنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیسے ایتھے نا نہر دے اتے بہن دے ہی آ بس، گول گپیاں دے کوئی پیسے نہیں، نہر تے بہن دے پیسے۔ بابا جی، سارا کوڑا نہر چ ہی جاندا ہے۔ اوہ پرلے پاسے ویکھو، نہر دے اتے روڑیاں لگیاں ہوئیاں۔ ایہہ چیک کر۔ ہاں جی، تو فائنلی گھر پہنچ گئے تے ہن جے دروازہ کھل جائے گا تے اندر چل جاواں گے۔ لگ گئی تھوڑی بہتی بھکھ تے ہن ٹائم ہو گیا ساڈا مینگو پارٹی دا۔ مینگو آ گئے نیں تے نال آ گئیاں نیں اوہ ساڈیاں، اوہ پھڑایا تسلا جیہا، خرمانیاں آ گئیاں نیں تے آلو بخارے آ گئے نیں۔ لو جی، ایہہ ساڈا ہن اناج the time ہو گیا۔ ہن اسیں اناج کھا پی لئیے۔ بےبے نے تے اناج نوں دے کے رگڑا رگڑا، میں کہنا 15-20 امب، ہاں، اک امبی، چار گٹکاں پلیٹ چ پئیاں، چار گٹکاں پلیٹ چ پئیاں تے ہجے اک امبی کھادی۔ آ اورے پھڑاؤ نا پلیٹ۔ اک امبی کھادی آ۔ آ اورے پھڑاؤ نا پلیٹ، اک منٹ۔ ایہہ وی گٹک آ۔ ایہہ ہر گٹک، اک امبی چوں اک گٹک نکلدی، دو نہیں نکلدی۔ ہاں۔ ایہہ وی گٹک آ، دو ہو گئیاں۔ اوہ تیجا جیہڑا کھادی بیٹھے جے، ایہہ آہ تیجا جیہڑا کھادی بیٹھے جے، ہیں۔ تے بس۔ اک برکی دی امبی آ تے اوہ وی ہاں، اک برکی دی امبی۔ واہ جی واہ، کیا بات، کیا بات۔ خرمانیاں اسیں وی کھا کے ویکھیے، مٹھیاں کہ لونیاں نیں۔ دیگڑیاں نال کھادا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کاہیا کھادا؟ دیگڑیاں چ۔ اوکے۔ دیگچے۔ اچھا۔ خرمانی تے ماشاءاللہ شہد۔ ایہہ کی؟ ایہہ ایتھے جا کے لگدی کیوں آ؟ اوہ کھرڑی جیہی ہوندی نا۔ جیویں کنڈ ہوندی۔ آلو بخارا ٹیسٹ کر لے۔ خرمانی گرم ہوندی آ، آلو ٹھنڈا ہوندا۔ آلو بخارا۔ آلو بخارا ٹھنڈا ہوندا، امب گرم ہوندا۔ کھٹا مٹھا۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں جی ماں جی، ہن اندر آ کے بیٹھے ہوئے جی۔ اندر، اوتھے باہر گرمی بڑی سی، تاں اندر آ کے بیٹھی، اندر ٹھنڈا سی۔ ہاں، اندر رات اے سی چلدے رہندے نیں، اس وجہ توں اندر تھوڑا جیہا جیہڑا ہے نا ٹھنڈا۔ اودھر فوتگی تے اوہ کی ہویا اوہدے پیو نوں، منڈے دے؟ سر دے پیو نوں ہویا کچھ نہیں، بالکل فٹ فاٹ سی، بس جیہڑا نا اچانک جدوں لکھی ہووے تے پوری ہو ہی جاندی۔ فیر وی کوئی تاں بیمار شمار کچھ تاں ہووے گا۔ نہ، کوئی بیمار نہیں سی، نارمل سیگے، بس اس طرح ہی۔ تے جدوں لکھی ہوئی اچانک پوری ہو جاندی بس۔ اللہ اوہنوں جنت جگہ۔ دونوں بھرا جیہڑے سیگے اوہ چائنا چ سیگے، سر وی پڑھن واسطے گئے ہوئے سی تے اوتھے اوہناں دے جیہڑے اوہناں دے وڈے بھائی اوہ وی چائنا سی۔ مزے دی گل، سر نوں اجے ڈگری ملی آ کوئی 10 کو دن پہلے نا، پی ایچ ڈی اوہناں دی کمپلیٹ ہوئی۔ تے اوہناں نے جیہڑا نا پی ایچ ڈی جدوں کمپلیٹ ہوئی تے اوہ جدوں ڈگری ریسیو کرن جائیدا نا، تے والد صاحب دی نا فوٹو، میں فوٹوآں ویکھیاں سر دیاں، اوہناں نے سینڈ کیتا سانوں گروپ دے وچ نا۔ اوہناں نے والد صاحب دی ایڈی سینری فوٹو بنا کے تے اوہ لے کے گئے سی نال۔ جدوں اوہناں نوں ڈگری ملی، اوہناں نے اوتھے سامنے ڈائس دے اتے والد صاحب دی فوٹو رکھی، ٹھیک ہے، جدوں ڈگری ریسیو کیتی تے اوس والد صاحب دی فوٹو ہتھ چ پھڑ کے فوٹو فوٹو کھچائیاں۔ تے اوہ سر دا چاچا جیہڑا سی اوہ دسدا پیا سی، کہندا بڑے خوش سیگے، کہندے کہ احمد نوں ڈگری ملی تے احمد اوتھے جیہڑا نا یونیورسٹی دے وچ میری فوٹو لے کے تریا پھردا نال نال۔ فوٹو لے کے، ہاں، اوہناں فوٹو پیو دی نال سیگی، ٹھیک ہے، اوہدے نال فوٹوآں کھچائیاں، پیو دی فوٹو دے اتے انج کیپ رکھ کے اوہ ڈگری والی جیہڑی اوہدے نال فوٹوآں فوٹوآں کھچیاں، ساریاں سینڈ کیتیاں۔ تے ایتھے اوہناں نے مٹھیائی نہیں کسے نوں نہ ونڈن دتی نہ کھان دتی، کہندا نہیں۔ احمد آؤگا ایتھے، ٹھیک اے، اودوں فیر ساریاں نوں اکٹھا کراں گے، اودوں فیر ساریاں نوں مٹھیائی کھوانی، اودوں ای کھوانی ساریاں توں اکٹھی۔ بس ہن احمد اک واری چھیتی چھیتی نا، 6 مہینے رہ گئے ہن توں بعد، تے 6 مہینیاں بعد اوہنے واپس آ جانا، ٹھیک اے۔ تے فیر ساریاں دا جیہڑا نا چنگے طریقے نال منہ مٹھا کرنا اے تے ساریاں نوں جیہڑی کھوانی اے۔ تے ایہہ نہیں سی پتا کہ ہجے اوہناں نوں ڈگری ملی نوں کوئی 10-15 دن ہوئے نیں بس۔ تے پودے لا کے پالن والے جیہڑے نیں نا، اوہ پھل گھٹ ای کھاندے نیں۔ تے ایہہ نہیں سی پتا کہ اچانک جیہڑا نا زندگی دے بس دن تھوڑے نیں تے مٹھیائیاں مٹھوئیاں ہر شے ایتھے رہ جانی تے اسیں چل جانا۔ ہو سکدا شاید، کہندے نیں کسے نوں غم راس نہیں آیا تے خوشی وی راس نہیں آندی کسے نوں۔ خوشی دے نال وی بڑا مسئلہ بن جاندا اے۔ زیادہ خوش ہونا وی انسان نوں لے جاندا اے تے زیادہ غم وی لے جاندا اے۔ بس جو اللہ دی رضا تے آمین، آمین۔ تے دیکھو نا کہ ہن چھوٹے بھائی سی جیہڑے نا سارے دے والد دے، جیہڑے سر دے چاچا جی سی، تے اوہ بیٹھے دس رہے سی، کہندے اسیں کہیا مٹھیائی مٹھوئی تے سانوں کھواؤ، کہندے نا، میرا پتر آؤگا، ٹھیک اے، فیر ساریاں نوں اکٹھے کر کے تے فیر ساریاں نوں اکو طریقے نال، چنگے طریقے نال دعوتاں کراں گے ساریاں دیاں، ٹھیک اے، تے فیر مٹھیائیاں ونڈیچن گیاں، فیر سارا کجھ ہوئے گا۔ بس لے ہن چار تے کہندا دن رہ گئے نیں تے آ ای جانا اوہنے۔ تے ایہہ نہیں سی پتا کہ جی زندگی دے آپدے دن تھوڑے نیں، اوہناں نے آ جانا اے، ٹھیک اے، تے اوہناں نے اوہ ٹائم پورا کرن توں پہلے ای آ جانا اچانک ایمرجنسی دے وچ، ٹھیک اے، تے اسیں جیہڑا نا نہیں کر پاؤنا۔ ایتھوں کہندے نا، انسان نوں میری میری نہیں کرنا چاہیدا۔ کوئی پتا نہیں کیہڑے ٹائم مک جانی۔ اوہ ٹائم رب نے نہیں دسیا کسے نوں وی، اوہ رب دیاں رب ای جاندا اے۔ تے اوہناں نے فیر ایمرجنسی چ فلائٹ لے کے پہنچے نیں۔ کہندے نیں انسان نوں کہ اچھا ٹائم گزارو، اچھا اخلاق ورتو، کسے دا دل نہ دکھاؤ، کسے دا حق نہ کھاؤ، اپنے حق تے رہو تے اللہ تعالیٰ کولوں منگو جو وی منگنا اے، تے بندیاں نوں پریشان نہ کرو، خوش خوش رہو، خوشیاں ونڈو تے زندگی اچھی گزردی اے۔ تے پچھوں وی، مریاں پچھوں وی انسان نوں لوک یاد کردے نیں تے دعاواں کردے نیں کہ اوہ فلاں بندہ بہت اچھا سی۔ جے کوئی دکھ دیندا اے نا انسان کسے نوں، تے اوہ مر جاوے نا، تے فیر وی اوہدے پچھے اوہ چرچا رہ جاندا اے کہ فلاں بندہ بڑا برا سی۔ تے اللہ بچائے، اللہ معاف کرے، استغفر اللہ۔ آمین۔ اللہ تعالیٰ ہر نوں نیک ہدایت دیوے، دعا کرنے آں اوہنوں اللہ تعالیٰ جنت جگہ، جنے وی دنیا توں مسلمان وفات پا چکے نیں، سب واسطے دعا کرنے آں۔ آمین۔ اللہ سب نوں جنت جگہ دیوے تے نبی پاک دی شفاعت نصیب فرماوے۔ آمین۔ اک تے اٹھنا وی بڑا محال ہویا پیا، اٹھدا نا۔ آئے، اک تے اک واری کُب نکل جاندا۔ آئے ہائے ہائے ہائے، کڑاکے پیندے نیں، کڑاکے دے سواد آ جاندا، سواد۔ وے باگڑ بلے۔ ہاں جی۔ توں تے ڈاکٹر تے گیا سی نال، ڈاکٹر تے ہو کے آیا تے کی آکھیا ڈاکٹر نے؟ ڈاکٹر تے وی گیا واں، ٹھیک اے، اوہ جیہڑے جیہڑے دو ڈاکٹراں کول گیا، ٹھیک اے، تے دوناں دا ای اوہ جیہڑا نا ویک اینڈ آف اے اوہناں دا، تے ہن کل the time لیا اے، ٹھیک اے۔ پہلے تے پھر پھر کے ڈاکٹر اک تے، ہاں، اوہ انور کسے نے دسیا کہ اوہ وی ٹھیک اے، ٹھیک اے، اوہدے ول وی گیا تے اوہ وی کوئی نہیں لبھیا، اوہ وی اتوار آف آ، تے دوجا جیہڑا سیگا اوہدا وی اتوار آف آ۔ تے ہن اوہ کی اوہدا نام آ، اوہ ہے وا جیہڑا نا آرتھوپیڈک جیہڑا سرجن، ہڈیاں ہُڈیاں والا جیہڑا ہوندا۔ تے اوہ اوہدے کول گیا، اوہدا پتا پُتا کیتا تے اوہ وی جیہڑا آف آ، تے فیر ہن ٹائم لیا اے کل دا۔ کل the time اوہدے نال فکس اے 3:50 تے۔ تے کل نوں 3:50 تے پورے جیہڑا نا دوپہرے اوتھے پہنچنا۔ تے میں اوہنوں کہیا شام the time دے دیو، بی بی کہندی شام the time نہیں، شام the time لینا تے تینوں ایتھے ٹائم تے آؤنا پینا، ایتھے آ کے ویٹ کر کے لائن چ لگ کے لبھنا۔ فیر میں کہیا توں میری گل سن، 3:50 دا دے دے۔ صحیح۔ ہاں، کیونکہ اوہ 3 توں 5 وجے تک، 3 توں 5 اک ہاسپٹل چ آ تے اس توں بعد 6 توں 7 اک جگہ۔ 2 ہفتے لنگھ گئے۔ کوئی نہیں، اللہ خیر کرے گا، اللہ خیر کرے گا، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ مسئلہ بن جاندا اے، فیر بندہ پچھتاندا اے۔ نو پرابلم۔ یار، بارش ہوئی اے تاں لیکن اخیر ای گرمی ہو گئی، الگ ای لیول دی گرمی آ۔ باہر نکلے آں تے موسم گرم گرم، حبس جیہی ہوئی پئی، سارا عجیب سینیریو ہویا پیا۔ مطلب سمجھ توں باہر اے کہ اینی گرمی ہو گئی اے۔ ہاں جی، ایز یوژول ماں جی لگے آپدے سوٹاں نوں، ٹھیک اے۔ تے دوست آیا سی تے تہاڈا بھرا بنا رہیا کڑک کڑک جیہی چاہ۔ چاہ ماشاءاللہ بن گئی، ویکھو ست رنگی چاہ بنی، ٹھیک اے۔ ہن بس کڑھدی پئی اے، تھوڑی جیہی ہور کڑھ لوے، فیر اوہنوں آپاں پانے آں کپاں دے وچ پا کے تے فیر سرو کردے آں، ٹھیک اے۔ نال کجھ کھان پین نوں، ہاں، مٹھائی پئی اے۔ امب چ نہیں، کھان نوں برفی ہیگی اے، ٹھیک۔ کیلے جنا چاہ چ ڈبو کے کیلے کھان دا سواد آؤندا نا، اونا کسے شے دا نہیں آؤندا۔ امب ٹرائی کیتا جا سکدا کہ نہیں؟ امب دا تھوڑا جیہا نا کھلا گودا گودا لا کے چاہ چ پا کے چمچی مارو گاڑھا کر کے، جیویں نکے ہوندے رساں دا بھور پائی دا سی۔ آئے سواد آ جانا ویسے، سچی چس آ جانی۔ نہیں، بندہ مٹھا امب پاوے فیر نہیں پھٹدی۔ لو جی، چاہ اپنی ہو گئی ریڈی، مٹھائی اپنی کھل گئی۔ اک کپ چاہ دا دیاں گے بےبے نوں، ٹھیک اے۔ بےبے نوں میں کہیا، بےبے کپڑے کر کر تھکی پئی آ، نظراں لا لا کے، تے گرما گرم پیاز دی چاہ، چاہ پی لو کہ ٹائم نال پی پو کے چاہ شاہ پرے کرو۔ چاہ چو ٹائمو ٹائمی پی پو کے تے پرے کرو۔ ایہہ پھڑو، ہاں، پرے کرو اک واری۔ آہ پلیٹ پھڑو نا۔ نمکین تہانوں کھوا دینے آں۔ ایہدے چوں کڈھ لو ماڑا جیہا۔ فیر میں ایہہ کراں ٹرے ریڈی۔ ٹرے ہو گئی اپنی ریڈی۔ ایہہ لو جی۔ ہیں؟ چلو، بند کر دیو، انج ای بند کر دیو۔ ہیں بیبے، آپدے حساب دا، بیبے نے آپدے حساب دا ڈبہ ڈُبہ کڈھ لیا وڈا جیہا، کہ جیہڑا منہ جاوے سدھا ای ٹک کر کے۔ بیبے نے وڈا جیہا ڈبہ کڈھ لیا اک، ٹھیک اے۔ کیوں بیبے بابا جی مٹھیائی نوں ویکھ کے نا بوندل جاندی اے۔ آہ پھڑیں وی دوستا۔ آہ لیپ ٹاپ ماڑا پرے کریں، لیپ ٹاپ۔ تے ایہہ پھڑ سو، ایہنوں پھڑ سو۔ ہائے۔ کوڈے ہون والا کم بڑا اوکھا اے۔ آہ لو جی، ہن میں تہانوں جیہڑا نا چاہ پی کے وکھانا کہ چاہ کیویں پیوی دی۔ پکھے دا شور بہت زیادہ ہونا، پکھا ساڈا نا بہت سپیڈ نال گھمدا۔ ایہنوں ماڑا مٹھا کر۔ ایہہ جدوں بہتا اوور سپیڈ نال گھمدا نا، ایہہ ہوا نہیں دیندا، اودوں مٹھا آ جاندا کم۔ لے وی سالی مہر رکھو تے بسم اللہ کرو، پانی ماڑا جیہا پی لئیے۔ بس کر، بس کر، بس کر۔ نہیں، برفی بندہ پلیٹ چ پا کے لے کے آندا اے۔ اوہ نہیں، انج سوہنی لگدی۔ اوہ پلیٹ وچ آنی نہیں سی، میں تاں کر کے نہیں پلیٹ چ پائی۔ تھوڑی لے آندا، میں اینی کھانی اے۔ ایہہ پتر، ایہہ توں بیک کیمرا ہوندا گیا، ویکھ توں ساری کھچ جانی، مینوں پتا نا۔ میں تے اک ڈلی چیک کرنی بس، میں مٹھا کھاندا نہیں، تینوں پتا ای۔ چل کھا کے دکھا پہلے۔ میں؟ مینوں اینا، میں پتلا جیہا بندہ، میں اینا کو مٹھا کھاندا۔ تہانوں پتا اج کل میں ڈائٹ تے آں۔ تے ڈائٹ تے میں بہتا نہیں کھاندا۔ 3 hours later. اوئے شٹ، ولاگ اینڈ کرنا تو میں بھول ہی گیا۔ امید ہے کہ آپ کو آج کا ویڈیو اچھا لگا ہوگا۔ ویڈیو اچھی لگی، ویڈیو کو لائک، شیئر، کمنٹ، چینل کو کرنا سبسکرائب۔ انشاءاللہ ملتے ہیں صبح ایک نئے ولاگ کے ساتھ۔ مجھے دیجیے اجازت، رات کے بج گئے 1۔ اللہ حافظ، بائے بائے۔ میں سون لگا سی تے میں ویکھیا بابا جی 1 وج گیا، میں ولاگ اینڈ he نہیں کیتا۔ ذہن چوں نکل گیا، دماغ پتا نہیں کتھے گھمیا رہندا۔ ٹینشناں بڑیاں نیں نا یار، کم کار بڑے نیں، بزی رہندا، ادھر ادھر گھمدا رہندا نا۔ Bye bye.